الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك حبيب الله. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين عليه وعلى آله وأصحابه وأزواجه وبناته وأهل بيته وأهل طاعته وعلماء ملته وأولياء أمته وأهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استجيبوا لله وللرسول إذا دعاكم لما يحييكم واعلموا أن الله يحول بين المرء وقلبه وأنه إليه تحشرون. قال الله تبارك وتعالى في مقام آخر: ليس كمثله شيء. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: أيكم مثلي؟ قال عليه الصلاة والسلام: صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. مل کے باواز بلند پڑھ لو: الصلاۃ والسلام رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا حبیب اللہ. یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد الخدا. بزرگ توئی قصہ مختصر. بلغ العلا بکمالہ بلغ العلا کشف الدجى بجمالہ حسنت جميع خصاله. صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما. الصلاة والسلام
مثال دا یہ نعت شریف سنی بڑی باری بڑا عرصے تو سن رہے ہیں اج دا مطلب سمجھ رہے ہیں اس نعت شریف دا مطلب کی ہے علامہ صاحب نے بارے میں اس نعت دے اندر کی لکھیا ہے آؤ پہلے پڑھ رہے ہیں نا پڑھن دا مزہ لئیے پھر انشاءاللہ سمجھنے ہیں دنیا تے آیا کوئی تیری نامثال دا کہہ لو دنیا تے آیا کوئی تیری نامثال دنیا تے آیا کوئی تیری نامثال دا میں لب کے لے آواں کتوں ہاں میں لب کے لے آواں کتوں سونا تیرے نام دا میں لب کے واں کتوں میں لب کے لے آواں کتوں سونا تیرے نام دا دنیا تے آیا میری نامثال دا دنیا تے آیا کوئی تیری نامثال دا اور چہرہ تیرا نور بندے ساری کائنات نو رب بھی درود بھیجے ایک تیری ذات نو رب بھی درود بھیجے ایک تیری ذات نو حورا نو تو روپ بندے حورا نو تو روپ بندے حبشی بلال دا حورا نو تو روپ بندے حبشی بلال دا کہہ لو دنیا تے آیا تیری نامثال دا مل کے آکھو دنیا تے آیا بھی تیری نامثال دا دنیا تے آیا کوئی تیری نامثال ساری زندگی تسا سنائیے تسا پڑھنا ہے دینا بھی پڑھنا ہے دنیا تے آیا کوئی تیری نامثال دا میں لب کے لے آواں کتوں میں لب کے لے آواں کتوں سونا تیرے نام دا دنیا تے آیا کوئی تیری نامثال دا اللہ تعالیٰ جل جلالہ دی حمد و ثنا تو بعد اللہ تعالیٰ جل جلالہ دی حمد و ثنا تو بعد درود و سلام دے نظرانے تاجدار عرب و عجم والی کائنات حبیب کردگار مفخر موجودات منبع تخلیق کائنات نائب دست قدرت امام الانبیاء تاجدار انبیاء شب اسراد دولا مالک ہر دو سرا مالک زمین و آسماں احمد مجتبی جناب محمد مصطفیٰ مل کے پڑھ لو صلی اللہ انجنی ذرا بابا سے بلند جاگ کے آکھو صلی اللہ انج درود پاک پڑھو جڑے گھراں وچ بیٹھے نے پتہ لگے مسجد جمعہ شروع ہو گیا گج کے آکھو صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم لجپال کریم آقا دی بارگاہ ناز دی اندر درود و سلام دے تحفے پھل گجرے ہار پیش کرنے تو بعد گرامی قدر احباب واجب الاحترام بزرگوں دوستوں بھائیوں ساتھیوں بذریعہ اشتہار عظمت مصطفیٰ دا عنوان سلوکاں دے نظراں
اس عنوان کو جوڑن دا مقصد اور مدعا اور مطلوب اور ربط یہ کہ حضرت امیر حمزہ جیسے جنے جڑے دواں ہتھاں نال جنگ کرن والے، جنوں اللہ نے بھی آکھیا میرا شیر ہے، جنوں نبی نے بھی آکھیا اے میرا شیر ہے، انج دا جنا ہوے تے جیڑا سونا بھی ہوے، جرت مند بھی ہوے، شجاع مند بھی ہوے، اپنے علاقے تے قبیلے دا سردار بھی ہوے، جسا تے لسا بھی چنگا ہوے، وہ جوانیاں نبی دے قدماں تو ایویں ہی نہیں وار گیا، انہیں جان دے کے دسیا کہ لوگو میں جس نبی دا کلمہ پڑھ کے جدے قدمہ تو قربان ہویا، اللہ نے انہوں بڑی اچھیاں شانہ عطا فرمائیاں ہویا۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ کا ذکر خیر ہویا، آج نبی علیہ السلام دی عظمت و شان دے حوالے کچھ دو چار باتاں عرض کرنیاں نے، اور میں حضور دی شان ایک اس پہلو تو لے کے چلنا چاہنا جس پہلو نو اسی اپنی زندگی میں گندا دی نفرت کرتے ہیں۔ جی دیکھو لیکن جیڑیاں شیواں تیریاں تے میریاں نظراں وچ گندیاں نے یا اسی انہوں اپنی زندگی چ گندا تے نفرت انگیز سمجھنے آ، ویکھ رب نے نبی دیاں انہاں پہلوواں نو لے کے اللہ نے انہاں دا ذکر قرآن وچ بھی فرما کے نبی نے اپنے فرمان وچ بھی کر کے دسیا کہ لوگو نبی دے کسے پہلو تو نفرت نہ کریا جے، نبی دی زندگی دا جیڑا پہلو بھی لوو گے، نبی دے جسم پاک دا جیڑا حصہ بھی لوو گے، اللہ نے نبی نو سر تو لے کے پیراں تک بے مثل تے بے مثال پیدا فرمایا ہوا ہے۔ اللہ اکبر۔ جیڑی آیت بینہ میں پڑھی پہلے دا ترجمہ سنو، نامہ سپارہ سورہ انفال، اللہ ارشاد فرماتا ہے یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم، رب نے اے ایمان والےو اذا آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم، جدوں بھی اللہ دا رسول تانوں بلاوے تے سارے کم چھڈ کے ہر گل چھڈ کے اللہ دی گل تے بھی لبیک آکھو تے نبی دی گل تے بھی لبیک آکھو، اس واسطے کہ جے رب دی گل موڑی تے مسلمان پھر بھی نہیں جے رہنا، تے نبی دی گل موڑی تے مسلمان پھر بھی مسلمان ہونے واسطے رب دی گل مننا بھی ضروری ہے تے رب دے نبی دی گل مننا بھی ضروری ہے، اور زندگی دے وچ کدے بھی بھول کے اپنے نبی دے بارے کہنا تے دور دی گل ہے کہ تصور وچ بھی نہ آوے کہ رب نے میرے نبی دی شان وچ کوئی کمی رکھی ہے۔ خدا دی قسم ساری کائنات ایک پاسے ہوئے، میں ریاض الصالحین دی اندر ایک حدیث پاک پڑھ رہا سا کہ رب دے فرشتے آئے، نبی علیہ السلام زمین تشریف فرما نے، ایک جنگل جو حضور بیٹھے نے، فرشتے آئے تے فرشتے آ کے جدو حضور کو ویکھیا نا تے فرشتے آندے نے اے تے کوئی وکھری شان والا لگدا ہے، انوکھی شان والا لگدا ہے۔ دوجا فرشتہ بول کے آندا ہے اس رب دی قسم جے قبضے وچ جان جن نے سانو پیدا کیتا ہے، اے نبی تے ایڈیاں شاناں والا ہے کہ ساری کائنات نو پھڑ کے نا ترازو دے ایک پلڑے وچ رکھ دئیے تے دوجے پاسے صرف اس ہستی دا نام نامی اسم گرامی محمد رکھ دئیے، ذات بڑی دور دی گل ہے، صرف حضور دا نام رکھ دئیے، ایک پاسے ساری کائنات پلڑے دے اندر، دوجے پاسے تیرے تے میرے نبی دا جس نبی دا تو تے میں کلمہ پڑھیا ہے اس امام الانبیاء دا نام نامی اسم گرامی محمد رکھ دئیے تے فرشتے آندے نے اس رب دی قسم جدے وچ جس پلڑے وچ صرف حضور دا نا ہوئے گا، رب نے او پلڑے نو اس نا نو انیاں شانہ دتیاں نے کہ کائنات ایک پاسے نبی دا محمد شان نام ہی سارے تو آلہ تے اونچا ہو جائے گا۔ نبی دا نا ایڈیاں بلندیاں والا ہوئے، وہ دی ذات کیڈیاں بلندیاں تے شانہ والی ہوئے گی۔ اللہ دا جدو نبی بلائے تے ہر شے چھڑ دیو، ہر شے چھڑ دیو، انہیں دا پس منظر تے بیک گراؤنڈ آ جو اس حدیث دا شان نزول کی ہے جنہوں امام بخاری نے لکھیا ہے، شعب الایمان نے لکھیا ہے، اور قاضی ثناء اللہ پانی پتی علامہ ابن کثیر دے اندر، قاضی اس تو بعد امام فخر الدین رازی تفسیر کبیر دے اندر آپ ارشاد فرماتے ہیں کہ حضور دے ایک صحابی سن جنہاں دا نام سی حضرت سعید بن معلّہ کہہ لو رضی اللہ تعالی عنہ، جدوں بھی صحابی دا نام آئے تو کہن دی لوڑ نہیں، بس زبان تے جاری ہو جانا چاہیے، کی کہنا چاہیے؟ رضی اللہ تعالی عنہ، حضرت سعید بن معلّہ۔
مسجد نبوی شریف ہے کہ حضرت سعید بن معلہ نا نماز پہ پڑھتے ہیں. بعض علماء نے لکھا ہے کہ ظہر دی نماز سی, بعض نے لکھا ہے عصر دی نماز سی, نماز پڑھتے ہیں پہ ادھروں حضور تشریف لے آئے. اور اتنے کہ جی نبی کا خیال آ جائے تو نماز ٹوٹ جاتی ہے. ہم کہتے ہیں اس وقت تک نماز مکمل ہی نہیں ہوتی جب تک مصطفیٰ کا خیال نہ آ جائے. نماز ہے ہی مصطفیٰ, کبھی ہے حقیقت علامہ اقبال نے کیا سی نا, کبھی ہے حقیقت منتظر نظر آ لباس مجاز میں کہ ہزاروں سجدے ٹپک رہے ہیں میری جبین نیاز میں. حضرت سعید بن معلہ رضی اللہ تعالیٰ عنہ نماز پہ پڑھتے نے, حضور تشریف لے آئے. اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے نا آپ نے دیکھا کہ سعید نماز پہ پڑھتے ہیں, لیکن صحابہ وہ سن جنہ دا کعبہ کعبے دا کعبہ محمد مصطفیٰ دی ذات. حضور آئے تھے, حضور نے دیکھا بھی کہ نماز پڑھتے نے, حضور نے دیکھا بھی کہ نماز پڑھتے نے پہ. نبی علیہ السلام تشریف فرما ہے, فرمایا یا سعید ایتونی, سعید چھتی چھتی آ تے میری گل سن. سوچنے والی گل ہے یار, جدوں نبی نے دیکھا بھی سی نماز پہ پڑھتے نے پھر آواز کیوں ماری؟ نماز پہ پڑھتے نے تے حضور آواز مار رہے نے, دیکھا بھی ہے تے دیکھا دیکھ کے میرے نبی جان بوجھ کے یا سعید ایتونی, سعید چھتی چھتی میرے کول آ. حضرت سعید رضی اللہ تعالیٰ آپ نے جدوں زبان رسول چوں آواز سنی نا تے حضرت سعید نے حالت نماز دے اندر نے پوچھو لوگ جڑے آندے نے جی نماز میں نبی کا خیال آ جائے تو نماز ٹوٹ جاتی ہے. حضرت سعید نے حالت نماز دے اندر مڑ کے ویکھیا, رخ مصطفیٰ ویکھیا, رخ مصطفیٰ دیکھ کے اشارہ کیتا. میں پوچھنا چاہنا کہ سعید بن معلہ دی صرف خیال نہیں, سعید بن معلہ نے تے رخ مصطفیٰ ویکھ لیا, رخ مصطفیٰ ویکھ لیا پھر بھی نماز پڑھی. دسیا لوگوں صرف خیال نہیں اور نماز ہوندی او دو میں جو نبی دا مکھڑا سامنے آ جاوے. سعید بن معلہ ویکھیا بھی پھر بھی نماز وچ کھڑے نہیں. حضور علیہ السلام نے بھی ویکھیا سعید دی اکھاں چکھاں پئیاں, حضور نے دوبارہ نہیں بلایا, دوبارہ نہیں آواز دیتی. جدوں سعید بن معلہ 4 رکعتاں پوریاں ہو گئیاں نا تے دوڑے دوڑے حضور دی بارگاہ دے اندر. نبی علیہ السلام نے فرمایا میں تینوں ہون تے نہیں بلایا, میں تے پہلوں بلایا سی, پہلوں بلایا سی. حضرت سیدہ نے یا رسول اللہ میں نماز پہ پڑھدا سی, میں نماز پہ پڑھدا سی. نبی علیہ السلام نے فرمایا علم تو مینوں پتہ ہے تو نماز پہ پڑھدا سی. حدیث پاک کے الفاظ نے فرمایا مینوں پتہ ہے تو نماز پہ پڑھدا سی. حضرت سیدہ نے یا رسول اللہ پھر بھی, فرمایا میں پھر بھی محمد مصطفیٰ نے بلایا ہے, پھر بھی محمد مصطفیٰ نے بلایا, تو کیوں نہیں آیا؟ آقا میں نماز سے محو ساں, میں نماز سے مگن ساں, میں نماز سے محو ساں. ہن میرے نبی اجے بولے نہیں, میرے نبی بولے نہیں, قدرت دی آواز آئی سونے آ انہیں نماز تو تساں آواز ماری, انہاں آ کے گل نہیں سنی. سونے ادا جواب تو نہ دوی, تیرا رب دا جواب عطا فرما دینا ہے. اچھی آنکھوں ذرا سبحان اللہ. سونے قرآن پاک پڑھنا ہے, سونے ادا جواب تساں نہیں دینا. سعید آندے نے کہ میں نماز پہ پڑھدا ساں, حالت نماز دے اندر ساں, تے میں کیوں نہیں آیا؟ میں نماز سے مگن ساں. میرا رب آندا ہے سونے ادا جواب ہن تساں نہیں دینا, ادا جواب میں خود خالق عطا فرماواں گا. ہن نبی علیہ الصلوۃ والسلام انتظار فرما رہے ہیں کہ رب دا جواب آئے گا. اللہ اکبر کبیرہ. ادھر سید الملائکہ جناب جبریل امین علیہ السلام میرے آقا دی بارگاہ دے اندر آ کے عرض کرتے نے سونے رب دا سلام بھی لے کے آیا, رب دا پیغام بھی لے کے آیا. اللہ سلام بھی دے رہا ہے تے نالے رب اپنا پیغام بھی دے رہا ہے. میرے آقا فرمایا رب کی پیغام دیندا پیا؟ ہن سید الملائکہ جبریل جیڑا پیغام لے کے آئے, آؤ ذرا میں قرآن پڑھنا, تسی آکھو ذرا سبحان اللہ, اچھی آکھو ذرا سبحان اللہ. سید الملائکہ جناب جبریل امین علیہ السلام میرے نبی دی بارگاہ دے اندر عرض کردا سونیا لج پرورا یا رسول اللہ, خالق دا سلام بھی لے کے آیا, خالق دا پیغام بھی لے کے آیا. پروردگار فرماندا ہے میرے محبوب اینو جواب تساں نہیں دینا, اینو جواب میں خود خالق عطا فرمانا. خالق کائنات دا جواب کیے؟ پروردگار فرماندا ہے بسم اللہ الرحمن الرحیم, یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم واعلموا ان اللہ
يحول بين المرء وقلبه وأنه إليه تحشرون۔ خالق کائنات فرماتا ہے میرے محبوب انہوں اعلان کر دیو، انہوں کہہ دیو جس حالت دے اندر بھی ہو، وہ دن ہوئے رات ہوئے، اندھیرا ہوئے اجالا ہوئے، شام ہوئے سویر ہوئے، حضر ہوئے سفر ہوئے، گھر ہوئے مسجد ہوئے، جس حال دے اندر بھی نبی بلاوے ہر شے چھڈ کے ٹر جاؤ۔ جناب شہید بن معلی عرض کر دینے یا رسول اللہ میں تے مسجد دے اندر سا، سونے رب دی نماز پیا پڑھدا سا، اللہ دی عبادت پیا کردا سا، پروردگار دے سامنے پیا جھکدا سا۔ یا رسول اللہ جے نماز پڑھ دے ہو یہ پھر بھی آ جائیے۔ امام الانبیاء نے فرمایا تسا قرآن نہیں پڑھیا، اللہ دا قرآن کہندا ہے بھاویں رب دی نماز پڑھ دے ہو، جدو نبی دی زبان دا جملہ آ جائے ادو نماز چھڈو، نبی دی بارگاہ وچ آ جاؤ۔ اس واسطے جے رب نو لے لو گے نبی نو چھڈ دے ہوو گے تباہ و برباد ہو جاؤ گے، پر جے نبی نو پکڑ لو گے نبی دی بارگاہ وچ آ جاؤ گے، نبی دے دربار وچ آ جاؤ گے تے پھر نبی بھی مل جائے گا، نبی دے صدقے تانوں خدا بھی مل جائے۔ نبی دی بارگاہ وچ آ جاؤ گے تے نبی بھی ملے گا تے رب بھی مل جائے گا۔ تے صرف رب دے ہمارے لیے صرف اللہ کافی ہے، سٹیکر لگے ہوندے نے نا، ہمارے لیے صرف اللہ کافی ہے۔ میں اس موضوع پہ تر پیا نا تے بات طویل نکل جائے گی۔ اللہ خود آندا ہے قرآن پاک وچ کی آندا ہے، قرآن پاک وچ اللہ تعالیٰ سورہ توبہ دے اندر یار قرآن پاک مسئلہ جا اللہ کریم خود 16ویں 10ویں پارے دے اندر رب ارشاد فرماندا ہے اے لوگو لبنا ادوں ہی جدو رب بھی دے تے رب دا رسول بھی عطا کرے گا۔ صرف یہ کہنا کہ ہمارے لیے اللہ کافی ہے نہیں، یہ کہو ہمارے لیے اللہ اور اس کا رسول کافی ہے، ہمارے لیے اللہ اور اس کا رسول کافی ہے۔ پروردگار عالم نے خود اس چیز کو واضح طور پہ بیان فرمایا ہے۔ اے قرآن پاک فرمایا، اللہ فرماتا ہے اولئک سیرحمهم اللہ ان اللہ عزیز حکیم، اس مقام پہ بھی فرمایا، اور دوسرے مقام پہ فرمایا وَلَوْ أَنَّهُمْ رَضُوا مَا آتَاهُمُ اللَّهُ وَرَسُولُهُ۔ اللہ فرماتا ہے اونا تک لوگ راضی نہیں ہوندے جدو تک رب بھی عطا کرے، رب دا رسول بھی عطا کرے۔ فرمایا وَقَالُوا حَسْبُنَا اللَّهُ سَيُؤْتِينَا اللَّهُ مِنْ فَضْلِهِ وَرَسُولُهُ۔ اللہ فرماتا ہے جدو بھی منگیا کرو نا آکھیا کرو یا اللہ تم ہی اپنا فضل عطا کر، سونے محبوب تسی بھی اپنا کرم عطا فرما دے ہو۔ زندہ باد۔ سیؤتین اللہ من فضلہ ورسولہ، اسی بھی اپنا فضل دیواں گے تے ساڈا رسول بھی فضل عطا فرمائے گا۔ یہ مطلب ہے ہمارے لیے اللہ ہی کافی نہیں بلکہ اللہ اور اس کا رسول کافی ہے۔ خالق نے کی فرمایا کہ پاویں حالت نماز وچ ہو گناہ تھوڑا جہا اگے لے کے چلا ہے، نبی دی عظمت کی ہے، رب آندا میری نماز چھڈو، پہلے نبی دی گل سنو۔ بھئی کیوں نبی دی گل سنو؟ وجہ کی ہے؟ اللہ آندا میں انہاں نشانی بڑیاں دتیاں نے، میں مقام ہی بڑے دیتے نے۔ ساری کائنات دا ابا، ابو الادم، ابو البشر، ابو الانس، خلیفۃ اللہ فی الارض، حضرت آدم علیہ السلام۔ گل بڑی توجہ نال سنیا جی۔ آپ کو جدو جنت چو کڈیا گیا نا، 8ویں سپارے وچ اللہ نے تفصیل بیان کیتی ہے، جدو جنت چو کڈیا گیا نا حضرت آدم علیہ السلام، ہن میں اس پاسے نہیں جاواں گا کیوں نکلے، بات طویل ہو جائے گی، میرا موضوع رہ جائے گا۔ حضرت آدم علیہ السلام جنت چو نکلے، نکلے کس طرح کہ نکلن لگے سائیاں نے تن دے کپڑے بھی لوا لے، مالک ہے نا، تن دا لباس بھی لوا لیا۔ ہن تن دا لباس حضرت آدم علیہ السلام جنت وچوں انجیر دے پتے لے، لفظاں دے غور کرنا، جنت وچوں انجیر دے پتے لے
آسمان تو زمین تے سری لنکا دی پہاڑیاں دے اندر اتار دیتا. پھرتے پھرتے حضرت آدم علیہ السلام آئے عرب دے اندر. اے جبل نور ایک پتھر ہے ہوں تے نشان بن گیا نا, اس پتھر دے نال حضرت آدم علیہ السلام 300 سال روندے رہے. 300 سال رون تو بعد 300 سال رون تو بعد بھی اگر حضرت آدم دی رب نے اس دعا نو قبول فرمایا تے اس نبی دے صدقے قبول فرمایا جدا تو تے میں کلمہ پڑھی بیٹھے ہیں. حضرت آدم علیہ السلام دی توبہ قبول ہوئی. ہن کی ہویا, آپ جبل نور دے نال ٹیک لا کے بیٹھے نے. بیٹھیاں بیٹھیاں نا ہرنا دا ایک جھنڈ آ گیا. 12 ہرنا سن دے وچ ہرنیاں پئیاں لنگڑ تے لنگدیاں نا انہاں دی سردار جڑی سی نا روک کے آندی نہیں تکو تے صحیح او کون بیٹھا جی, ذرا نظر تے مارو. انہاں جدوں مڑ کے ویکھیا نا تے ہرنیاں حیران ہو گئیاں, آکھن لگی تینوں پتہ ہے کون ہے, اسی تے نہیں جاندیاں, دس کون ہے. او ہرنا دی سردار کہن لگی اے او اللہ دا پہلا نبی تے انسان ہے جدی نسل وچوں رب ساری کائنات نو پیدا فرمائے گا. جا کے مل کے نہ آئیے, توجہ, جا کے مل کے نہ آئیے. چلو جاندے ہیں جاندے کچھ مل بھی جانے ہیں, کچھ پوچھیا بھی کر جانے ہیں, حال چال پوچھ جانے ہیں. انہوں ہرنا دا چنڈ ٹرتا ٹرتا نا 12 ہرنا حضرت آدم علیہ السلام دے کول آئیاں. جناب آدم دے قریب آ کے نا آدم نو کہندیاں نے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حضرت آدم علیہ السلام جواب دیتا وعلیکم السلام وعلیکم السلام وعلیکم السلام. گل میرے ذہن وچ آ گئی. پھر لوکی آندے نے نبی جانوروں کا علم جانتا ہے کہ نہیں, نبی جانوروں کا علم جانتا ہے کہ نہیں. ارے کائنات کا سب سے پہلا انسان, سب سے پہلا نبی جس کو ابو البشر کہا جاتا ہے, خلیفۃ اللہ فی الارض حضرت آدم علیہ السلام, جب وہ آدم ہرنوں کی بولی جانتا ہے تو آدم کا امام محمد مصطفیٰ کیوں نہیں جانتے ہو گے. حضرت آدم نے سلام کیتا, سلام دا جواب دیتا. جناب آدم علیہ السلام نے فرمایا آ جاؤ بھائی تسی میرے مہمان تے میں تہاڈا میزبان. یہ حضرت آدم دی گفتگو ہرنا دے نال ہو رہی ہے. فرمایا تسی میرے مہمان تے میں تہاڈا میزبان. پر ایک ویکھیا جی اج آدم دے کول شے کوئی نہیں جیڑی تانوں میزبانی کر سکی, تہاڈی خدمت کر سکے, کچھ کھلا سکے. حضرت آدم علیہ السلام دے کول ہرنا بہ گئیاں تے بہ کے آندیاں نے اے کائنات دے ابا جی, کائنات دے پہلے انسان, کائنات دے پہلے نبی, اسی تے لنگدیاں دیدار کرن واسطے آئیاں ساں. آپ نے فرمایا یاد رکھو نبیاں دی سرشت وچ گل شامل ہے. نبی دے کول جیڑا بھی مہمان آوے نبی دی خاطر مدارت ضرور کردا ہے. پر اج آدم دے کول کوئی شے نہیں. اچانک نا حضرت آدم علیہ السلام دے دل وچ خیال آیا, آپ نے نا اپنا ہاتھ وہ جڑا جبا پایا سی نا کھجور تے انجیر تے پتیاں دا, اودی جیب چ ہاتھ پایا, ایک پتا کڈیا تے پتا کٹ کے نا تے حضرت آدم علیہ السلام نے فرمایا انج کرو اے پتا کھا لو, میں یہی تہاڈی مہمان نوازی کر سکنا. اے ہے بھی تہاڈی نسل دے مطابق ہے, ہرا کھاندے ہو, اے پتا کھا لو, اے پتا کھا کے مہمان نوازی کرنا. حضرت آدم نے پتا دیتا, ایک ہرن آیا, پہلے اونے کھادا, فرمایا قریب ہو. ہن گل سمجھ نہیں ہے, ذرا عقیدہ سمجھ آئے گا. فرمایا قریب ہو. حضرت آدم نے نیڑے ہرن آیا, پتا کھلایا. آپ نے ایک باری اودی کنڈ تے سجا ہاتھ رکھیا, ایک باری سر تو لے کے کشل تک تے پھر دوم تو لے کے سر تک. فرمایا جا تینوں اجازت ہے ہن دوجی آ جا. دوجی ہرن آئی, انہوں بھی پتا کھلایا, پتا کھلا کے اودی بھی کنڈ تے ہاتھ پھیریا, ایک باری انج, دوجی باری انج. فرمایا تینوں بھی اجازت ہے, تیجی آ جا, چوتھی آ جا, پنجویں آ جا. 12 ہرنا آئیاں, ہر ایک ہرن نو پتا کھلایا. پتا کھلا کے اپنا ہاتھ ماریا سر تو لے کے کنڈ تک, کنڈ تو لے کے سر تک. فرمایا جاؤ اجازت ہے, جاؤ اجازت ہے. جدو ہرنا ٹر کے اپنے جنگل وچ گئیاں, اپنے قبیلے خاندان اپنے علاقے وچ گئیاں تے دوجیاں کہن لگیاں نہیں بھلیے اگے تے کھا کے آندی سی تے گھاہ دی بو آندی سی, تیرے منہ چوں گھاہ دی بو آندی سی, اج عجیب و غریب خوشبو آ رہی ہے. تے ہرن بول کے آندی خوشبو کیوں نہ آوے, اج میں کائنات دے پہلے نبی دے ہتھاں دا پتا بھی کھا کے آئیاں. اس نبی دا ہاتھ بھی میرے جسم تے لگا ہے. اللہ نے میرے جسم چوں خوشبوواں پیدا کر دیتیاں. جے آدم علیہ السلام دا ہاتھ ہرن نو لگ جائے, قیامت تک اس ہرن دے اندر خوشبوواں پیدا ہو جان, اور جڑے مصطفیٰ دے نال لگے نے انہاں دا مقام کی ہوئے گا. آرے بولو
زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد. انج دوویں ہاتھ چوک کے ختم نبوت دا نعرہ انج بج زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد. لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. جدے اوتے حضرت آدم دا ہاتھ لگا ہوئے اے جڑے پرانے بزرگ بیٹھے نے انہاں نوں پوچھو کیا ہرن دی دندی وچ کستوری دا نافع ہے کہ نہیں؟ حضرت آدم دا ہاتھ لگا. علامہ تمیری لکھیا اس تو پہلے ہرن دے نافے وچ اودی دندی وچ نافع نہیں سی, او کستوری نہیں سی. حضرت آدم دا ہاتھ لگا تے رب نے کستوریاں پیدا کر دتیاں اور یہ قیامت تک چلتا رہے گا. وہ دے آدم دا ہاتھ لگے تے رب کستوریاں پیدا کر دے تے نبی دے ہاتھ دی بھی مثال سن جا. حضرت جابر بن سمرہ عظمت مصطفیٰ ہے نا, میں تاں ہی آکھیا او پہلو لے کے عرض کرنا جڑیاں تیریاں تے میری نظراں وچ جنوں حقیر سمجھنے آ. حضرت جابر بن سمرہ 8 سال حضرت جابر بن سمرہ آندے نے میں پہ بچیاں وچ کھیڈاں تے حضور گزرے کولوں. امام ترمذی رحمۃ اللہ علیہ لکھیا آپ فرماتے ہیں میں 8 سال دی عمر تے حضور دی سواری کولوں دی گزری. اللہ اکبر. جابر فرماتے ہیں انج کر کے میری نظر حضور دے رخ تے پئی, حضور دی نظر میرے رخ تے پئی. فرماتے ہیں میں اپنا آپ بھول گیا, بس رخ مصطفیٰ یاد پیا کرنا وا. اللہ اکبر کبیرہ. سید حیدر علی بولیا تے کی آندا عشق لگا سی کھیڈاں کھیڈ دینوں. 8 سال دی عمر جناب جابر ابن سمرہ دی آندے نے عشق لگا سی کھیڈاں کھیڈ دینوں تے کھیڈا کھیڈ دیا کھیڈ دیا بھول گئیاں مینڈی کیتی سی اتر بھولے والی اے زلفاں کھل دیا کھل دیا کھل گئیاں کجلا پایا سی یار دے وکھڑے نو اے ہنجو ڈل دیا ڈل دیا ڈل گئیاں علی حیدرا اور رو دیا عمر گزری اے ہڈیاں رول دیا رول دیا رول گیا. حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے 8 سال میری عمر حضور کولوں دی لنگے نبی دی سواری کولوں دی لنگی. جناب جابر فرماتے نے نظرہ نال نظرہ ملیاں. فرماتے نے میں ہر شے چھڈ کے اپنیاں کھیڈاں چھڈ کے اپنے یار بیلی چھڈ کے سیدھا نبی دی بارگاہ دی اندر حاضر ہو جانا. توجہ کر نبی دی بارگاہ دی اندر حاضر ہو جانا. جناب جابر ابن سمرہ فرما دینے جویں اسی اپنے بچیاں دی گلاں تے پیار کرنے آ. حضور نے ید اللہ دے گورے گورے ہاتھ نکالے. جناب جابر دیا گلاں تے حضور ہاتھ پھیر دینے. واہ جابر تیری عظمت نو سلام اے نبی دا او دستے مبارک ہے. اگر نبی دا دستے مبارک اٹھے ڈبیا سورج واپس آ جائے اے او نبی دا دستے مبارک ہے. نبی دا ہاتھ مبارک اٹھے چند دے ٹوٹے ہو جان اے او حضور دا دستے مبارک ہے. میرا نبی درخت نو اشارہ کرے درخت چلدا چلدا قدماں وچ آ جائے اے او میرے نبی دا دستے مبارک ہے. اگر میرا نبی اپنا ہاتھ مبارک پانی دے لوٹے دے اندر رکھے انگلیاں وچوں چشمے جاری ہو جان. جناب جابر ابن سمرہ فرما دے نے میرے نبی نے اپنے دوویں ہاتھ میرے رخساراں تے پھیرے میرے رخساراں تے پھیرے. جناب جابر فرما
فرما دے نے ساری حیاتی دے اندر کدے اینا سکون نہیں ملیا جڑا سکون اس لمحے ملیا ہے جدو نبی دے دستے مبارک میرے رخسارا تے موجود جناب جابر ابن سامورا رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے میں حضور دا کلمہ پڑھ کے حضور دی غلامی میں چاہ گیا حضرت جابر فرما دینے 45 سال میری عمر ہو گئی فرما دینے 45 سال میری عمر ہے میں ایک پہاڑ تے کھلوتا ہویا اپنے قبیلے نو کٹھیاں کر لیا اپنے خاندان نو کٹھیاں کر کے جناب جابر فرما دینے لوگوں میرے کولو سوال کر دے سو جابر ہمیشہ تیرے چہرے جو خوشبو آیا ہوندیاں نے تیرے چہرے جو خوشبو آیا ہوندیاں نے پر جابر تو کدے دسیا نہیں فرمایا آ جاؤ اج میں راز کھول دیواں اج میں راز کھول دیواں میرے چہرے جو خوشبو کیوں ہوندیاں نے میرے چہرے جو خوشبو کیوں ہوندیاں نے جناب جابر فرما دے نے لوگوں 8 سالاں دی عمر تو لے کے اج 45 سال میری عمر ہو گئی ہے جناب جابر فرما دے نے اینے عرصے دے اندر میں شادیاں بھی کی تھیاں میرے بچے بھی جوان ہو گئے حضرت جابر فرما دے نے لوگوں اس رب دی قسم جدے قبضے دے اندر جابر دی جان ہے میں کدے کوئی خوشبو نہیں لگائی میں کدے کوئی عطر نہیں لگایا میں کدے کوئی پرفیوم نہیں لگائی لوکیاں دے نے جابر تیرے جسم جو خوشبو کیوں ہوندی ہے حضرت جابر فرما دے نے اس رب دی قسم جدے قبضے دے اندر جابر دی جانے اے جسم میرا ہے پر خوشبوواں جابر دیاں نہیں میرے جسم جو خوشبوواں مصطفیٰ دیاں ہوندیاں رہندیاں میرے جسم جو خوشبو حضور دی آ رہی ہے میں 8 سالہ دا سا ادو میرے نبی نے میرے رخسار پکڑے سن ادو تو لے کے اج تک میرے جسم جو خوشبو آ رہی ہے اللہ اکبر کبیرہ جس نبی دے دستے مبارک دی شان ہوئے کہ اینا عرصہ گزر گیا ہے پھر بھی جابر دے جسم جو خوشبو آوے جدے دستے مبارک دا عالم ہے وہ دی ذات دا عالم کی ہوئے گا چل امام بخاری رحمت اللہ علیہ ادب المفرد دے اندر لکھیا ہے ایک صحابی حسن حضرت عمیرہ یا عروہ دو نام ہوتے عمیرہ یا عروہ بنت مسعود انصاریہ رضی اللہ تعالی سارے آخلو رضی اللہ تعالی عنہا یہ 5 بہناں سن حضرت عروہ پنجاں نے حضور دا کلمہ پڑھ لیا سی جوانی دا عالم سی لیکن اس تو پہلے ایک گل سمجھو دنیا دا ہر انسان عالم ہوئے جاہل ہوئے متقی ہوئے محدث ہوئے نیک ہوئے بد کردار ہوئے مسلم ہوئے کافر ہوئے منافق ہوئے جس بھی نسل نہ تعلق ہے ہر انسان دے جسم چ 5 شیواں موجود نے اور سبنا دیا نظراں وچ انہاں 5 شیواں دی کوئی اہمیت نہیں ہوندی 5 شیواں کیڑیاں نے سب تو پہلے وال جسم دے نال نے بڑا سوارے گا جدو لا کے سٹ دیتے تے کسے بندے آکھیا ہوے نائی نو آکھیا ہوے کہ جامت کر کے تے میرے وال کٹھے کر کے مینوں دے دے جدو اتر گئے پھر کوئی اہمیت نہیں ٹھوک کسے بندے نے کدے اپنا ٹھوک سام کے رکھیا ہو پسینہ بھی انہاں دی نفرت کرنی ہے پیشاب پخانہ بال تھک پسینہ پیشاب پخانہ ہر بندے دی نظر میں یہ فضول نہیں کوئی بندہ انہاں نوں نہیں سمجھدا پر یار سوچو ذرا غور کرو تیرے تے میرے وال لا کے سٹ آئیے نبی کڈیاں شاناں والا ہے حضور حجامت کرواندے نے تے صحابہ حضور دے وال چومدے رہندے نے سبحاندے رہندے نے حضور اپنا لواب دان سٹدے نے ابو ہریرہ دی چادر چ پایا فرمایا سانب لے ابو ہریرہ نے فرمایا ابو ہریرہ جسم پیٹ تو ود کے کوئی جگہ نہیں ہوں ابو ہریرہ حضور دا تھک چٹ گئے میرے آقا نے فرمایا ابو ہریرہ اج تو بعد تو کدے بھلے گا نہیں جیڑی شے ایک باری سنے گا تینوں موت تک یاد رہے گی
دا عالم کیے حضور دے پسینے دا عالم کیے مائی ام ایمن مسجد نبوی مائی ام ایمن حرم کعبہ حضور لیٹے نے حضور دے جسم اطہر تے پسینہ ہے ام ایمن دوڑیاں آئیاں شیشی لئی حضور دا پسینہ لا کے شیشی وچ جمع کر دیا نے حضور نے اکھ پٹ کے فرمایا اما ام ایمن ایک ہی کر دیئے عرض کیتی سونیا لوکاں واسطے پسینہ ہوئے گا لوکاں واسطے پسینہ ہوئے گا پر سونیا میں ام ایمن میرا ایکو پتر ہے جدوں میں اپنے پتر نو دھلا بناواں گی آقا اترا تے پرفیومہ دیا جگہ تے میں تیرا پسینہ استعمال کرا نبی دے پسینے دے بھی کیا کہنے حضور دا بول مبارک کی ہے بخاری شریف پڑھ حدیث شرب بول نبوی یہ پوری حدیث ہے یہ دے اٹھے کتابہ موجود نے نبی علیہ السلام نے اپنا پیشاب مبارک کیتا ایک اپنی خادمہ نے فرمایا روڑیا وہ پی کے آ گئی لوگ یہ اعتراض دیکھتے کہ جی کسی کا پیشاب بھی پیا جاتا ہے اور یاد رکھو نبی دے پیشاب نو پیشاب بھی نہیں جے کیا جاندا نبی دے پیشاب نو حدیث پاک میں جدوں بھی آیا تے بول مبارک دا لفظ استعمال کیتا گیا ہے جسم دی ہر شے یا اللہ ہے ہر شے یا اللہ ہے توجہ وہ حضرت عروہ انصاریہ یا عمیرہ انصاریہ پانچ بہناں نے بیٹھ کے نا تے گلاں پیاں کرن بیٹھ کے گلاں پیاں کرن تے حضور دی تذکرہ چھڑ پیا حضور دی گفتگو چھڑ پئی اچانک نہ جڑی سی نا عروہ انصاریہ یہ سب تو بڑی بہن سی اچانک چپ کر گئی اچانک چپ کر گئی تے اکھاں وچوں آنسو ہون لگ پئی دوجیاں کہن لگیاں ہن تے ہسدیاں پیاں کھیڈدیاں سان ہن تے ہسدیاں پیاں کھیڈدیاں سان اچانک رون لگ پئیں آپ فرماندیاں نے بھی چلیو میں تانوں کی دساں میں تے کوئی میرا لمحہ ایسا نہیں گزردا جدوں میں محبوب نو یاد نہیں کردی مینوں جدوں محبوب دی یاد ہوندی ہے اکھاں وچوں آنسو آ جاندے نے اے انہاں نو پوچھو نا جڑے ہون حرم مدینہ ویکھ کے آئے حرم کعبہ ویکھ کے آئے خدا دی قسم جدوں مدینے تو بندہ جدا ہوندا ہے نا اودوں انج لگدا جویں جسم چوں جان نکل گئی ہے جویں جسم چوں روح نکل گئی ہے اللہ اکبر کبیرہ جناب عمیرہ انصاریہ رضی اللہ تعالی عنہ چھم چھم اکھاں وچوں آنسو جاری نے چھم چھم آنسو جاری نے دوجیاں کہندیاں نے نی باجی ہونے تے ہستی سہ ہونے تے کھیڑ دی سہ روندی کیوں ہے جناب عمیرہ انصاریہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندیاں نی میں تھانوں کی دساں میرا تے کوئی لمحہ نہیں گزردا جڑا نبی دی یاد چو خالی ہوئے علامہ ظہوری قصوری رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی بولی بولیے مولانا محمد علی ظہوری بولے آپ دی ترجمانی کی میں فرما دے نے عمیرہ انصاریہ رو کے کی آندیاں نے میں تے نہیں جاننیاں مینوں تے نہیں پتہ ہے مینوں تے نہیں پتہ ہے کہ وچھوڑے تے میں صدمے رو زے چلا یا رسول اللہ جس ہمیں تھے ہوئے تصور مدینے ہوئے اکھاں دے اندر اکھاں دے سامنے مدینے والے دا تصور لیا اللہ اکبر محبت دے اندر ڈب کے پڑھ پتہ چلے ایمان دے تقاضے کی ہوندے نے عمیرہ انصاریہ آندیاں نے وچھوڑے دے میں صدمے رو سے چلا یا کوئی زبان خاموش نہ رہے کی پتہ ہے تیری میری آنکھ چو اتھرو ڈگے سونا کرم فرما جاوے اج راتی سویں خواب دے اندر دیدار ہو جاوے مل کے آنکھ وچھوڑے دے میں صدمے رو سے چلا یا رسول اللہ دلانو ٹھنڈ پہ جائے مسجد دے در و دیوار گواہ بن جانا جو مظفر پور والے اس جامعہ مسجد دے اندر بیٹھ کے اپنے نبی نو یاد کر کے اپنی فریاد کر دینے بچھوڑے دے میں صدمے رو
چلا یا چھوڑے دے میں صدمے رو چلا یا آنکھوں بھی چھوڑے دے میں صدمے رو یا رسول اللہ کرا میں تیریا دن رات گلا یا کرا میں حضرت عمیرہ انصاریہ رضی اللہ تعالیٰ رکھا وچو چھم چھم آنسو نے تجھیاں بول کے آدیا نے نی باجی ہونے تے ہس دی سائیں ہونے تے کھیڑ دی سائیں اکھا وچو آنسو کیوں نے عمیرہ انصاریہ آدیا نے منوں نبی دی یاد آ گئی ہے آؤ میرا دل کردہ حضور دا چہرہ تک آئیے حضور دا دیدار کر آئیے تجھیاں بول کے آدیا نے نی باجی تو کلی نے کلمہ نہیں پڑھیا اساوی نبی دا کلمہ پڑھے آئے جے تو نبی دی یاد دے اندر تڑپنی ہے باجی اسی بھی تڑپنی آوا چل رل کے نبی دا دیدار کر کے آئیے توجہ کر کچھ جملے ایسے ہوندے نے جڑے زبان تو دسے جاندے نے کچھ گلاں ایسیاں ہوندیاں نے جڑیاں اشاریاں نال دسیاں جاندیاں نے ہن میرا اشارہ سمجھی چا پنجے پینا ٹر دیا دربار رسالت تے آئیاں بارگاہ رسالت دے اندر آئیاں آ میں نبی دا عظمت تے شان پہ عرض کرنا وا توجہ کر جدو پینا ٹر دیا حضور دے دربار گوہر بار تے آئیاں میرے آقا دے دربار رسالت تے آئیاں میرے حضور بیٹھے ہوئے نے حضور تشریف فرما نے میری نبی دے سامنے چھاپائے چھاپے دے اندر جو دیاں روٹیاں پہیاں ہویاں نے برتن دے اندر سرکہ پیا ہویا ہے اللہ اکبر جو دی روٹی ویکھ نبی دا شان ویکھ عظمتہ کیڈیاں آلہ نے پر روٹی جو دی تناول فرما رہے نے سالن واسطے سرکہ موجود ہے میرے آلہ حضرت عظیم البرکت مجدد دین و ملت کشتہ عشق رسالت جدو میرے نبی دے کھانے دا ذکر فرما دینے تے آلہ حضرت کی فرما دینے آپ فرما دینے کل جہاں مل کے اور جو کی روٹی غذا مصطفیٰ کی قنات پہ لاکھوں سلام مصطفیٰ اجنے یار اجنے ٹھلا نہ بولو سنی بڑھ کے سینے دا ٹل لا تمہیں ہاتھ چک کے سینے دا ٹل لا کے اپنی محبت دا اظہار کر کے کیا مصطفیٰ جانے رحمت بیلا سلام شمع بز میں ہدایت میں پھر شعر پڑھنا اعلیٰ حضرت فرماتے نے کل جہاں مل کے جو کی روٹی غذا مصطفیٰ کی قنات بلا سلام مصطفیٰ جانے رحمت بلا سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں
سلام توجہ کر مسلمان پنجے پیڑا ٹردیاں ٹردیاں دربار رسالت دے اندر آئیاں حضور روٹی کھا رہے نے جو دیاں روٹیاں نے برتن دے اندر سرکائے اللہ اکبر جا کے سلام عرض کر دیا نے سلام پیش کرن تو بعد سیدہ عمیرہ انصاری آیا دیا نے یا رسول اللہ ایڈی دوروں چل کے آئیاں سونیا تیرے بوئے تو کدے کوئی خالی واپس نہیں گیا لج پالا میں بھی کچھ منگنا چاہنی حضور فرمایا مانگ نبی سب کچھ دوے گا نبی دین والا ہے فرمایا مانگ کی مانگنی ہے جناب بی بی عمیرہ انصاری آندیاں نے سونے جیڑا کھانا تناول فرما رہے ہو آقا ایک لقمہ مینوں بھی مل جاوے ایک لقمہ مینوں بھی عطا ہو جاوے ہن توجہ کر میرا اشارہ سمجھی تینوں مسلک سمجھ آ جائے گا عقیدہ سمجھ آ جائے گا جے اشارہ سمجھ آوے تے زبان جو سبحان اللہ دا جملہ بھی نکلے گا بی بی عمیرہ انصاریہ عرض کر دیا نے سونے روٹی دا لقمہ طلب کرنی میرے نبی نے لقمہ لقمہ توڑ کے حضور نے ایک لقمہ اپنے منہ مبارک دے اندر رکھیا دوجا لقمہ توڑیا اس سرکے وچوں لگا کے میرے نبی فرمایا عمیرہ لے عمیرہ دو قدم پیچھے ہو جاندیاں نے دو قدم پیچھے ہو گئیاں میرے نبی فرمایا عمیرہ پہلو منگدی سیں پہلو سوال کر دی سیں ہن میں دینا وا پیچھے ہو گئی ہے جناب بی بی عمیرہ آندیاں نے سونے میں لقمہ تے منگیا ہے پر سونے اے والا لقمہ نہیں جیڑا تساں سالن چ لگایا ہے سونے مینوں اپنے منہ والا لقمہ عطا فرما دے آقا مینوں وہ لقمہ دیو جیڑا منہ مبارک دے اندر ہے میں چیلنج نال گل کہنا پڑھے لکھے باپ بھی بیٹھے ہو سادے بندے بھی بیٹھے ہو جا کے بڑا ہی پیارا پتر ہوئے نا انہوں جا کے منہ دا لقمہ کٹ کے دے کھائے گا کٹے گا بعد وچ پتر الٹی کردا پہلا اوتھے جائے گا ابا کی گندے کم کر دے گا بیوی ہوے ماں ہوے منہ دا لقمہ کٹ کے دے کوئی نہیں کھاندا تے ویکھ عمیرہ انصاریہ آندیاں نے سونیا اے نہیں چاہیدا او چاہیدا جڑا تیرا منہ دے اندر ہے لواب دہن کڈا پاک میرے نبی نے انج کر کے عمیرہ انصاریہ نو ویکھیا ہاتھ بن کے کھڑیاں نے ادب نال یہ یاد رکھیو بڑیاں دے بوئے جائیے تے ادب نال جائیدا ہے کدے بے ادب نہ بنیا جے کدے بے ادب نہ بنیا جی بے ادباں نو ککھ نہیں جے لبدا بے ادباں نو ککھ نہیں لبدا آندے نے بے ادباں دی بستی وچوں کدے ٹھنڈی ہوا نہ آ وہ بے ادبا جیڑا مرضی پڑھیا ہوئے جیڑا مرضی متقی ہوئے ادب نہیں تے ککھ نہیں بے ادبا دی بستی وچوں او کدے ٹھنڈی ہوا نہ آوے ادب تو ود کے دولت کیڑی جیڑی رب دی کر لے جا ادب یہ سارا کچھ ہاتھ بن کے کھلوتیاں نے سونے منہ والا لقمہ چاہیدا ہے میرے نبی نے اپنے منہ والا دواب دہن والا لقمہ نکالیا اپنے دستے مبارک پہ رکھیا اپنے دستے مبارک پہ رکھیا اللہ اکبر کبیرہ نے فرمایا لے عمیرہ ویکھ نبی دی عظمت ویکھ ہن اگے چل ذرا فرمایا لے عمیرہ جو تو منگیا نبی تینوں عطا فرما دیتا ہے اور میرے آقا فرما دینے عمیرہ ایڈا بڑا سوال کرنی ہے میرے منہ دا لقمہ میرے منہ دا جھوٹا لقمہ جیڑا میں چبایا ہے او لقمہ کیوں منگنی ہے بھئی اللہ اکبر کبیرہ جناب بی بی عمیرہ انصاریہ رضی اللہ تعالیٰ عنہ آندیاں نے سونیا میرا تے ایو یقیدہ ہے میں تے دنیا نو یہی دسنا چاہنیا کہ دنیا تے آیا کوئی تیری نامی سا
ہوں انج نہیں اج نہیں میں انہوں دعوت دینی ہے جڑا بے مثال مندا ہے جڑا مصطفیٰ نو بے مثال مندا ہے انہوں دعوت ہے جنہوں ایمان وچ شک ہے وہ بے شک نہ پڑے آکھو ساری دنیا تے آیا اجے بھی سارے نہیں بولے دنیا تے آیا کوئی تیری نامثال دا قرآن آندہ لیسا کمثلہ ہی شے اللہ آندہ میرے ورگا کوئی شے نہیں نبی کی فرمایا بخاری شریف پڑھ لے مسلم پڑھ لے موتا امام مالک پڑھ لے ریاض الصالحین پڑھ لے نبی نے کی فرمایا ایوکم مثلی تواڈے وچوں میرے ورگا کیڑا ہے میرے ورگا کیڑا ہے اسی تائیوں تے آنے دنیا تے آیا کوئی تیری نامثال دا میں لب کے لے آوا کتھوں سونا تیرے نال دا دنیا تے آیا کوئی تیری نامثال دا جناب بی بی عمیرہ انصاریہ میرے نبی نے اپنے منہ دا لکما اپنے منہ مبارک دا چبایا لکما جدو انصاریہ دی ہتھیلی تے رکھیا بی بی عمیرہ انصاریہ اپنا ہاتھ منہ دے قریب کر دیا دے توجہ کر دوجیاں پیڑا بول پئیاں آندیاں نے نہیں پیڑے کلمہ پڑھیا تے رل کے پڑھیا رہنیاں وا تے کٹھیاں رہنیاں وا اوتھے بیٹھ کے نبی دیاں گلاں کرنیاں تے کٹھیاں کرنیاں وا جے چل کے نبی دا دیدار کرنا آیا وا تے کٹھیاں آیا وا اج نبی دی بارگاہ دے اندر کھلوتیاں وا ایتھے بھی کٹھیاں کھلوتیاں وا آندیاں نے باجی اے کیویں ہو سکدا ہے نبی دے منہ دا لقمہ مل جائے تو کلی کس طرح کھا جائے اسی بھی تیرے نال ہن توجہ کر پنج بھیڑاں نے میرے نبی نے اپنے منہ دا چبایا لقمہ ایک ایک حصہ عطا کیتا پنجا بھیڑاں نو ایک ایک حصہ مل جاتا ہے آسن عظمت مصطفیٰ کی ہے پنجا پیڑا نو ایک ایک حصہ مل جاتا ہے اللہ اکبر جناب بی بی عمیرہ آندیاں نے اسی تبرک لے کے چلیاں گئیاں آندیاں نے ساڈیاں 70 سال عمر گزری 70 سال سا زندگی پائی 17 سالہ دے اندر لوکی ساڑھے کلو سوال کر دینے نی عمیرہ کیڑیاں خوشبواں لاندیاں ہو کیڑے اتر لاندیاں ہو کیڑیاں خوشبواں لاندیاں ہو سدا ہی خوشبواں ہوندیاں نے جناب بی بی عمیرہ فرما دیاں نے اس رب دی قسم جدے قبضے وچ جانے جدوں دا نبی دا جھوٹا لقمہ کھادا ہے حضور دا لعاب دہن ساڈے جسم دے اندر چلا گیا ہے فرما دیاں نے لوگوں جسم ساڈا ہے پر خوشبواں ہمیشہ مصطفیٰ دیا ہوندیاں رہندیاں رسول کے غلام ہے رسول کے غلام ہے موت بھی قبول ہے وہ زندگی فضول ہے یا رسول اللہ 70 سال ساڈی عمر ہوئی آہا ادو تو لے کے اج تک یہ چہرے منہ وچوں ساڈی خوشبو نہیں مصطفیٰ دی خوشبو آ رہی ہے میں تائیوں تے پیغام دینا کیا نہ کہ اب میں دنیا تے آیا کوئی تیری نامثال کہہ لو آخری جملے دنیا تے آیا کوئی تیری نامثال دا میں لب کے لے آوا کتھوں سونا تیرے نال دا دنیا تے آیا کوئی تیری نامثال یا ایھا الذین آمنوا استجیبوا اجے میری گلاں پوریاں نہیں ہوئیاں ٹائم پورا ہو گیا ہے بہرحال کی کریے وقت بھی ایک مجبوری ہے اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے اللہ تعالیٰ سچے نبی دی
کسی طرح دی بکواس کردا ہے ایسیاں زباناں کھچ کے کتیاں نوں پا دتیاں جان گیاں جڑا میرے نبی دے بارے بکواس کرے گا تے جے ساڈے وچوں کوئی نہ اٹھے تے رب تے ہے نا بدلہ لین والا اسی تے کمزور ایمان دے لوگ ہاں اسی تے کمزور ایمان دے لوگ ہاں تاریخ پڑھ کے ویکھ لو راجپال آیا تے رب نے غازی علم الدین شہید نو پیدا کیتا ہے جتھے بھی کفر آیا ہے اتھے رب نے حق نو بھی پیدا کیتا ہے اور جڑے لوگ بے ایمان حضور دے بارے بکواس کردے نے چند نو ویکھ کے تھکیے نا تے چند دا کی جاندا ہے وہ تھک بھوں کے اپنے اوتے ہوندا ہے تباہی اپنی ہے دنیا تے بھی آخرت تے بھی نبی دے بارے تے اللہ نے فرمایا تلک الرسل فضلنا بعضهم علی بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات کچھ او نے جنہاں دے مرتبے اسا اینے اونچے کر چھڈے نے کہ انہاں دے مرتبے نو کوئی پہچان ہی نہیں سکدا کوئی سمجھ ہی نہیں سکدا دعا ہے اللہ تعالی حضور دا صدقہ سب دی حاضری قبول فرمائے سب دا آنا جانا قبول فرمائے سچے نبی دی سچی محبت اور غلامی نصیب فرمائے آمین بجاہ النبی الکریم وما علیہ الا البلاغ المبین انتظامیہ والے دوست بھی چھت تے چکر لگایا جے کوئی نکلیا جے چھت تے